ہاں جی، ڈاکٹر صاحب نے چیک کروا لیا ہیگا اور اوہناں نے کہیا ہیگا آلریڈی اسیں اک آپریشن کرن لگے آں گے، اس توں بعد فیر جیہڑا نا تہاڈا آپریشن، ہاں، ساڈی واری آئے فیر آپریشن۔ اللہ پاک دعا کرے گا، اللہ پاک کرم کرے گا جی۔ بس دعا کرے تسیں سارے میرے بہن بھائی، یا اللہ یا سلام دی تسبیح کر کے ساریاں نے دعا کرنی۔ کی حال چال ہن میرے تمام بہن بھائیاں دے؟ امید کرنی کہ میرے تمام بہن بھائی بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ میں وی اللہ دے فضل تے کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے آپ جہاں وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے رہو، مسکراندے رہو۔ ہماری ڈھیر سی دعا ساتھ ہن دعاؤں میں یاد۔ تے سب توں پہلے جا کے احسن ڈیلی ولاگ نوں سبسکرائب کرو، لائک کرو، اچھے اچھے کمنٹس کیتے کرو۔ تے جس طرح کہ تہانوں پتہ ہیگا، میری بچی جیہڑی نا بیمار ہیگی، اوہدی طبیعت جیہڑا نا بہت زیادہ خراب ہیگی۔ تے اج جیہڑا نا 4 وجے ڈاکٹر نے سانوں ٹائم دتا سیگا آپریشن دا۔ ہن جیہڑا نا 4 وجے نوں بچی نوں لے جانا، تیاری جیہڑا نا کر رہے ہیگے۔ حسن جیہڑا نا موٹر سائیکل خراب ہو گیا سی، اوہ کڈھوان گیا ہیگا۔ تے میں بچی نوں اگے نوایا، نوا کے نا تیل شیل لا کے پوری جیہڑی نا لائی ہیگی، صاف جیہڑا نا ساری تیاری جیہڑی نا کر لئی ہیگی نوا دھوا کے۔ تے ہن جیہڑا نا چلنے ہیگے تے تیاری کرنے ہیگے۔ باقی تسیں سارے میرے بھیناں بھائیاں دعا کرنی کہ اللہ سوہنا میری بچی نوں تندرستی اور صحت اور لمی زندگی دیوے۔ تے اللہ سوہنا کسے دی بیٹی نوں تکلیف جیہڑا نا اس طرح نہ دیوے، کیونکہ خود دی جیہڑی تکلیف نا انسان برداشت کر لیندا ہے، لیکن ایہہ جیہڑی ہے نا ماں کولوں اپنی بیٹی دی جیہڑی تکلیف ہوندی نا، اوہ برداشت نہیں ہوندی ہیگی۔ تے اللہ پاک ہر دی بیٹیاں تے رحمت کرے، اللہ سوہنا ہر دیاں بچیاں تے جیہڑا نا اپنا فضل و کرم کرے، ہر دی بچیاں نوں تندرستی اور صحت اور لمی زندگی دیوے۔ تے ہن جیہڑا نا حسن آندا ہے نا، تے حسن دے آون توں پہلے پہلے میں تیاری کرا لینی ہیگی، دوائی جیہڑی اوہ وی دے لینی ہیگی۔ تے باقی رپورٹاں شپورٹاں ساریاں چا لینی، چا کے نا تے جیہڑیاں چیزاں نال لے جانیاں، نال جیہڑا نا کمبل وی لے جاواں گے، تے رات نوں اوتھے نا ضرورت پوے گی۔ تے اللہ پاک خیر کرسی۔ تسیں سارے میرے بھیناں بھائی نے دعا کرنی کہ اللہ سوہنا میری بیٹی نوں تندرستی اور صحت اور لمی زندگی دیوے اور آپریشن جیہڑا نا کامیاب ہو جاوے، کیونکہ مینوں خود نوں بہت زیادہ ڈر لگدا ہیگا، میرا دل بہت زیادہ ڈردا ہیگا، میں بڑا گھبرا جانی کسے کسے وقت کہ اللہ جانے پتہ نہیں میری بیٹی دا کی بنے گا۔ باقی اللہ پاک خیر کرسی۔ حسن جیہڑا نا اوہ موٹر سائیکل لے کے آ جاندا ہے۔ نالے جیہڑے منڈیاں دا اسیں بلڈ لینا سی نا، اوہناں نوں اوس نے لے جانا، اوہناں نوں کہہ کے آنا سی کہ بھئی تسیں، اسیں نکلن لگے آں، فیر تسیں وی آ جاؤ۔ اوہناں نوں ایتھوں نال لے جاواں گے، اوتھے میچ کرا کے نا، تے جیہدا ہی میچ نال ہو گیا، اوہدا فیر جیہڑا نا اوتھے کڈھا کے تے فیر بچی نوں لوا لواں گے۔ تے باقی تسیں دعا بہت زیادہ میرے بھیناں بھائیاں سارے جنے کرنی۔ تے باقی جیہڑا نا مینوں تاں اپنی بچی دی پئی ہوئی ہیگی۔ باقی جیہڑا نا خبراں رات دیاں بہت زیادہ آ رہیاں نیں کہ جیہڑا نا سیلاب آ رہیا، سیلاب آ رہیا، سیلاب آ رہیا، لوکاں دیاں نیندراں وی اڈیاں ہوئیاں نیں۔ تے مینوں تاں اپنی بچی دی پئی ہوئی ہیگی۔ ہن دیکھنے ہیگے، کہندے پئے نیں بھئی اوتھے جیہڑا نا دوجے پورٹ تے جیہڑا نا جتھوں گزر کے آپاں جانا نا، اوتھے کہہ رہے نیں بھئی اوہناں کیمپ لائے ہون گے تے منع کر رہے نیں گے اوتھوں لنگھن ٹپن تے۔ ہن دیکھنے ہیگے، جے پورٹ کھلی ہوئی لنگھن دتے اوہناں تے فیر آپاں جاواں گے، جے اوہناں نے نہ لنگھن دتا تے فیر واپس آ جاواں گے۔ باقی جدوں اوتھے دریا راوی جاواں گے تاں اوتھے جا کے صورتحال دا پتہ چلے گا بھئی کی ہے تے کی نہیں ہے۔ لیکن بار بار گورنمنٹ اعلان کر رہی بھئی تسیں جیہڑا نا اپنے گھر وی چھوڑ کے نقل مکانی کر جاؤ، کسے سیف جگہ تے چلے جاؤ، بار بار اعلان کر رہے نیں گے۔ باقی اللہ پاک خیر کرسی، پتہ نہیں ایہہ کی مصیبت پورے پاکستان تے آ گئی ہے۔ تے اللہ سوہنا جیہڑا نا اپنے نبی دے صدقے پورے پاکستان مسلمان جنے کہ میرے بھیناں بھائی نیں سب تے رحمت کرے، کیونکہ جے کناں وچاریاں دے بچے لڑھ گئے، کناں دا مال لڑھ گیا، کناں دے کھان پین دے برتن، جو چیزاں نیں ساریاں لڑھ پڑھ گئیاں نیں۔ اللہ سوہنا اوہناں دے بچیاں دے تے رحمت کرے، اللہ پاک اوہناں دے جیہڑا نا کرم نوازی کرے، جنہاں دیاں ایہہ سارے نقصان ہون وچاریاں نوں اللہ پاک صبر دیوے۔ بس مسلمان مسلمان واسطے دعا ہی کر سکدا، ہور کی کر سکدا ہیگا۔ تے میری بچی واسطے وی تسیں دعا کرنی کہ اللہ سوہنا میری بچی نوں وی تندرستی اور صحت اور لمی زندگی دیوے۔ تے چلنے آں گے، چل کے تہانوں دریا راوی دی وی جو وی صورتحال ہوئی اوہ وی تہانوں دکھاواں گے، کیونکہ اسیں اوتھوں گزرنا ہیگا تے موٹر سائیکل تے جانا ہیگا، کیونکہ جیہڑا نا گڈی تے جائیے نا تے 4-5 ہزار روپے گڈی والا لے لینا، ایسے طرح ایہنوں گودی چ بٹھا لواں گی تے موٹر سائیکل تے آرام آرام نال چلے جاواں گے۔ اودوں فیر جدوں لے آؤندی اودوں فیر گڈی چ آ جاواں گے، کیونکہ جیہڑا گڈی والے نوں 5000 روپے دینا ہے نا، اوتھے جیہڑا نا پیسے پیسے تہانوں پتہ ہے ہسپتال، اللہ کرے شالا دشمن وی نہ جاوے، دشمن وی نہ جاوے ہسپتال دے وچ۔ ہسپتال دے وچ ہک ہک روپئیے دی ضرورت پیندی ہیگی، ہک ہک روپیہ وی اوتھے انسان واسطے بہت اہم ہوندا ہیگا۔ باقی اللہ پاک خیر کرسی۔ پچھوں بچے وی گھر جیہڑا نا حسن دے ابو نوں گھر بچیاں کول چھوڑ کے جا رہی آں، حسن میرے نال جا رہیا ہیگا۔ اللہ پاک خیر کرسی، کیونکہ پچھاں وی بچے جوان نیں گے، بچیاں ہیگیاں، پچھاں وی جیہڑا نا ٹینشن بنی رہندی ہیگی ہر وقت۔ اوہناں نوں جیہڑا نا 2 دناں دی سبزی جیہڑی نا ایڈوانس لیا کے دتی جانی ہیگی کہ تہانوں گھر کھان پکان دی کوئی پریشانی نہ بنے۔ باقی اللہ پاک خیر کرسی گا۔ آپریشن اوہناں اج کیتا نا تے پرسوں اللہ کرسی چھٹی مل جاسی، کیونکہ تیسرے دن جیہڑا نا پٹی بدل کے تے چھٹی دے دیندے نیں۔ اللہ پاک سوہنا خیر کرسی گا۔ تے ہن جیہڑی میں نا باقی دی تیاری جیہڑی رہندی اوہ کرنی ہے تے کر کے تے فیر نکلنے آں گے۔ تسی سارے سوہنے رب دے حوالے کر کے گھر بار سارا، بچے جیہڑا جانا ہیگا، اللہ سوہنا خیر کرے گا۔ تے باقی جیہڑا نا اساں تیاری کر لئی ہے، زمان فاطمہ جی وی تیاری کر لئی ہے، تے میں وی تیاری کر لئی۔ حسن دا جیہڑا نا ویٹ کر رہے آں، حسن ہالے تک نہیں آیا۔ پتہ نہیں موٹر سائیکل نوں کوئی زیادہ خرابی بن گئی ہے، کی مسئلہ ہیگا۔ ڈاکٹر جیہڑا نا 4 بجے بند ہیگا، 4 بجے توں لا کے رات 9 بجے تک کھلدے آ۔ 4 بجے اسی جا کے چیک کرانا آ گیا تے جدوں اوہنے ساریاں مریضاں توں فارغ ہو جانا سی، اس توں بعد اوہنے آپریشن کرنا سی۔ تے حسن the wait کر رہی ہاں میں اپنی۔ فیر میں آکھیا عائشہ فاطمہ نوں، میں کہیا بھئی لے تینوں سبزی بنا دینی، چلو تیری وی جیہڑا نا کچھ ہیلپ ہو جاوے گی۔ تے اج شام دے کھانے وچ اسی بنا رہے ہاں گے جی آلو تے پالک۔ تے اسی تے چاہ رہے آں، اسی تے کھانی کوئی نئیں، پچھے بچے ہی ہونے نیں۔ تے میں عائشہ نوں آکھیا تھوڑی جیہی بس بنا لے، پچھے ایمان فاطمہ ادوا ہے، ایمان فاطمہ وی میرے نال جا رہی گی۔ تے پچھے نور فاطمہ تے پریشا تے حسنین، چار جنے تے پنجواں ایہناں دا جیہڑا نا پیو، ایہناں ہونا ہیگا۔ تے میں آکھیا تھوڑا جیہا سالن تسی نا جیہڑا نا بنا لیا۔ میں اونی دیر تک جیہڑی سبزی کٹ کے دے دینی ہے تے عائشہ فاطمہ فیر جیہڑا نا بنا لینی ہے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال نیں ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ تے الحمدللہ جی، اسی ویسے تاں بالکل ٹھیک ٹھاک آں، لیکن جو ٹینشناں پریشانیاں لائف which چل رہیاں نیں، اوہ تہاڈے نالوں نال ہی نیں گیاں، تہاڈے نال شیئر کردے ہی رہنے آں گے۔ ایہہ نہ ٹھیک ہون والی گل ہیگی کہ سارے ہی فیملی پریشان ہو گیا اچانک ہی۔ پتہ نہیں، جیویں کسے نظر نہیں لگ جاندی، ساڈی فیملی نوں نظر ہی لگی ہوئی ہیگی۔ اگے دادا جان سیگے، اوہ بیمار ہو گئے، اتوں ہن میری سسٹر نوں ایشو بن گیا۔ اور دعا کرو، اللہ پاک کرم کرے گا، اج ایہدا آپریشن ہیگا، امید تاں ہیگی ہے جلد از جلد ریکور ہو جان گے۔ باقی سارے بھین بھائی دعا چاہیدی۔ موٹر سائیکل میرا خراب ہو گیا سیگا، ایہناں نے جیہڑا کوائل ہوندی ہے اس جگہ تے، اوہ گچھا کوائل پوری جیہڑی نا نویں پوانی پئی ہیگی۔ اور ایہہ کھلوایا ہویا سیگا، صبح لا دا کھلیا ہویا سیگا، اور ہن جا کے کدھرے ریپیئر ہویا ہیگا، جا کے میں لے آیا گیا۔ اور ہن نکلنے آں جی، چلنے آں ساہیوال، ڈاکٹر نوں 4 بجے جا کے چیک کروانا سی۔ ٹائم تقریباً اچھا خاصا ہو گیا، تقریباً 6-7 بجے، 7 تاں نہیں وجیا ہونا نیں گے، تقریباً 6:30 یا 6 توں اتے ٹائم ہو گیا ہونا اتنا ہی۔ اور چلنے آں نا، باقی اللہ پاک کرم کرے گا۔ شام ہو جانی سانوں جاندے جاندے، لیکن ڈاکٹر جیہڑا نا اوہ لیٹ ٹائم دی مطلب بہندا ہیگا، رات ٹائم ہی اوہدی مطلب کہ ہوندی ہے اس ہاسپٹل ڈیوٹی۔ اور چلنے آں، چل کے اوہنوں چیک کرانے آں جی۔ امی جان ہوراں بلا لواں میں۔ ہاں جی، اور باقی جیہڑیاں رپورٹاں وغیرہ سیگیاں اور ایکس رے وغیرہ سیگے، اوہ وی چک لینے گے۔ اور اٹھاؤ امی جان نوں، کیوں چکو یا فیر چکو لے چلیے فیر انشاءاللہ تعالیٰ۔ موٹر سائیکل تے لے جانا ہیگا، گڈی دا تہانوں اگلے دن دس رہیا سی، کرایہ ہی بہت زیادہ ہیگا۔ ہاں جی، اور ایتھوں اسی نکل پئے آں گے۔ باقی تقریباً تہانوں ایہہ دسیا 6:30 وج گئے ہونے نیں گے، تقریباً ٹائم 6:30 وج گئے نیں گے اور نکلنے آں جی، اگے چلنے آں ساہیوال جاندے ساں رات ہو جانی، لیکن اللہ پاک کرم کرے گا۔ رات ٹائم the ہی اوہناں نے کہیا سی، اسی رات ٹائم آپریشن کراں گے، باقی ایہہ مریضاں توں فارغ ہو کے اور چلنے آں، باقی اللہ پاک کرم کرے گا۔ بس تسی دعا کرنی ہیگی کہ اللہ پاک میری سسٹر نوں صحت تندرستی دیوے، کیونکہ میں بہت زیادہ پریشان ہاں اس چیز دی وجہ توں۔ جی، اسی ایتھے دریا راوی تے وی پہنچ گئے آں کہ سکون سکون نال جا رہے آں، مطلب کہ آرام نال موٹر سائیکل چلائی جا رہے آں۔ اور دیکھو دریا کتنا زیادہ پھیل گیا ہویا ہے بھائی صاحب۔ جتنا وی پانی آندا سی نا، ایہناں فصلاں پانی نہیں آیا سی اک واری وی۔ اوہ پچھلی فصل تک رہندا سی، اتن تک پانی رہندا ہوندا سی۔ اوہ اگے دوکے کا ٹھٹھہ پنڈ ہیگا ایتھے، اوتھے وی سارا پانی آ، سارا سینٹر ایہہ لیول ہویا پیا ہیگا۔ ہالی تک پچھے ننکانہ صاحب والی سائیڈ تے پانی ٹٹیا ہے، ایہہ لاہور شاہدرہ والی سائیڈ تے ٹٹیا پانی۔ تے جتھوں میں شو روم توں موٹر سائیکل صحیح کرایا نا، اوہ دس رہے سیگے کہ شاہدرہ نہیں پانی ٹٹ گیا لاہور، مینوں ویڈیو دکھا رہے سی، کسے اوہناں دوست نے بھیجی سی۔ ایسے طرح اگے کافی پچھے تباہیاں مچاؤن توں بعد پانی ہالی تک وی نہیں شانت ہویا ہیگا۔ اوہی دی اوہی روٹین ہیگی، اتنا ہی تیز پانی اور اسے سپیڈ وچ آیا ہیگا اور کتنی زیادہ تباہی پھیلدی جا رہی ہیگی۔ اللہ پاک اپنے سارے بہن بھائیاں نوں اپنے حفظ و امان رکھے، اللہ پاک اپنے سائے دے تھلے رکھے کہ اپنا کوئی نقصان نہ ہووے۔ ایتھے ایہہ کچھ فیملیاں سی نا، بیچارے جیہڑے اوہ غریب لوک سیگے، اوہ اس زمین دے وچ، مطلب کہ جیہڑی دریا والی زمین سی نا، ایہدے چ، ایہدی زمین دریا دی چ رہندے ہوندے سیگے۔ مطلب کہ جنہاں کول اپنا گھر بار نہیں سیگا، اوہ وی کچھ ایہو جیہی فیملی سی جیہڑی دریا والی زمین رہ رہے سیگے، اور اوہناں بیچاریاں نوں ہن شفٹ ہونا پیا ہیگا۔ اگے ایتھے ریسکیو والے جیہڑے نا، اوہناں نوں لے کے اوتھے باہر ہی اوہناں نے بٹھایا ہویا ہے۔ ایدھر دیکھو، اگے ایتھے پانی آندا سی تے ایہہ ایریا اتنا کور نہیں ہوندا سیگا۔ دیکھو کتنی زیادہ ایدھر پانی آیا ہویا ہے۔ ایہہ تاں بند سیگا، پرلی سائیڈ توں بن لگے ہوئے نیں گے، تاں اس سائیڈ توں بند ہون دی وجہ توں نا ایتھے اتنا پانی نہیں آیا ہے اس حصے چ، نہیں تاں بہت زیادہ جیہڑا نا ہائی پانی آیا ہویا ہیگا۔ ایتھے کل تل پیا سی، اوہ وی پولیس والے چکوا رہے سیگے۔ پولیس دی ایتھے ڈیوٹی لگی آ نا کہ جتنا وی ایتھے آسے پاسے ایریے دے وچ گھر نیں گے، خالی کرواون۔ تے ہن ایس وقت تک سارے جیہڑے ایتھے ایس ایریے چ گھر سی، اوہ خالی ہو چکے ہوئے نیں۔ اوہناں جانور، اوہناں دا مطلب جیہڑا مال یا سامان وغیرہ سی گھراں توں، سارا اوہناں نے شفٹ کروا لیا اوتھے۔ اوہ اگے ریسکیو والے اوتھے اوہناں نے شفٹ کیتا، اوہ وی دندخانہ آ جی۔ ایتھے آہ دیکھو، ریت دے بورے بھرے پئے نیں گے کہ اگر کوئی ہنگامی صورتحال دے وچ روڈ نوں کوئی خطرہ بندا ہے یا مطلب پروں بن نوں کوئی ایشو بندا ہیگا، تے فیر جیہڑا نا ایہہ ریت دے تروڑے وی استعمال کیتے جاون گے۔ ایسے سائیڈ تے آ توڑ تک دیکھدے چلو تے جتھے نظر جاندی راوی ہے، جتھے ہی نظر جاندی راوی نظر آ رہی۔ سمندر بنیا پیا کراچی والا۔ آہ دیکھو نا، جتھے نظر جاندی ہیگی اوتھے پانی پانی ہے، اور ایہہ پانی دا رکاوٹ واسطے اوہناں نے تھیلے وی بھر کے رکھے نیں۔ اوہ دیکھو، جیہڑے گھر سی نا وچ راوی دے رہندے، جنہاں نے جانور وغیرہ اپنے رکھے ہوئے سی، سارے اوہناں جانور ایتھے شفٹ کر دتے گئے نیں۔ ایتھے اوہناں نوں مطلب کہ نے اک جگہ دتی گئی ہے، پرائی وغیرہ پا کے، ایتھے تسی اپنا جانا رہو۔ اور ایتھے ایہناں وچاریاں نوں چارے دی بڑی ایشو بننا ہیگا۔ نال کیمپ وغیرہ اوہناں نے لائے ہون، جیہڑی اوہناں کول توفیق سی، اتنا کو کر سکدے سیگے۔ اور ایدھروں دوناں سائیڈاں توں دریا رلیا پیا، میں ایدھروں ٹٹ کے آ گیا ایدھر پانی۔ اگے راوی برج تے بہت زیادہ رش ہونا۔ ایہہ پاکستانی عوام ہے نا، ایہناں نوں کوئی نہیں ہوندی ہیگی کہ مطلب سانوں کوئی خطرہ ہے اور پر ہے نا، ایہناں نوں کوئی ٹینشن نہیں ہوندی۔ ایہناں نے مطلب اپنا کم کرنا ہوندا۔ اوہناں راوی تے اگے ایتھوں نظر آ رہیا اتنا زیادہ رش ہیگا، اوہ انجوائے کر رہے نیں اس چیز نوں۔ اوہ دیکھو، ایہہ ریزورٹ بنیا ہویا ہے، آئرس ریزورٹ ہیگا، ایہدی بیک سائیڈ تے وی آیا پیا سارا۔ ہاں جی، ایہہ دیکھو نا، نارمل جیہڑا اوہ سامنے دریا وہہ رہیا ہیگا اور ایدھر آئرس ریزورٹ ہیگا، ایہدی بیک سائیڈ تے دیکھو کتنا زیادہ ہیگا، مطلب کہ اور ایتھے سارے انج آئے نے، پکنک تے آئے ہوندے نیں قسم۔ اوہ سوچنا چاہیدا ہیگا، ایتھے خطرہ ہیگا، ساریاں نوں دور جانا چاہیدا اس جگہ توں۔ سارے ایتھے انجوائے کرن آئے ہوئے نیں گے۔ دیکھو، اس چیز نوں مطلب کہ انجوائے کر رہے نیں۔ اگے رینجرز، آرمی اور پولیس دے جیہڑے نیں ایتھے جوان جیہڑے نا تعینات نیں گے، اوہ ساری چیز نوں پراپر اچھے طریقے نال کور کر رہے نیں۔ ایہناں نوں نا اگے بناں تے نہیں جاون دے رہے نیں گے۔ آہ سامنے دیکھو نا، ایہہ وی اک ڈالا آ رہیا اے، اگے ہی اوہ پولیس والے کھڑے نیں گے۔ اگے بناں تے نہیں لوکاں نوں جاون دے رہے نیں۔ کس وجہ توں؟ کہ احتیاط ہووے، جتنا زیادہ ہو سکے بچایا جاوے۔ لوکاں دے فائدے واسطے ہی کہہ رہے نیں نا، اوہناں نے کون ایہناں گھاٹے واسطے کہیا۔ ایتھے وی آہ تھلے پانی آیا پیا ہیگا، اتے آہ پودے جیہے اگے ہوئے نیں وی سارے لڑھ جانے جدوں زیادہ پانی آیا۔ اک اوہ ڈالا جا رہیا سی، اک اوہ اتے برج تے جا رہیا۔ برج تے کسے نوں رکن نہیں دے رہے نیں۔ اگے برج تے ہر کوئی رک جاندا سیگا آ کے، ایتھوں بھجا رہے نیں گے ساریاں نوں۔ ہاں، دیکھو نا، جیویں الارم ماردے نیں، فوراً موٹر سائیکلاں تے چڑھ جاندے نیں، فیر وی نہیں رکدے پئے اپنی حرکتاں توں۔ تے سوچنا چاہیدا ہیگا۔ ایتھے رکن دی اجازت اس وجہ نہیں دے رہے کیونکہ اگے کافی برج گر چکے ہوئے نیں گے راوی دے اور دریا چناب دی ایویں لپٹ چ آ کے، اور اوہناں نوں ایہہ خطرہ ہیگا کہ ایہہ وی نہ گر جائے۔ ویسے گر تاں نہیں سکدا، کافی ماشاءاللہ پائیدار برج ہیگا، فیر وی ٹٹ سکدا ہے۔ ہاں جی، لوکاں دے کم چیک کرو، سیلفیاں۔ مصیبت ہیگی سی، اپنے بھائیاں واسطے دعا کرو وچارے جنہاں دے ایتھے وے مال سارا ڈب گیا، سارا کجھ۔ اوہ الٹا ایتھے کھڑے ہو کے لوک سیلفیاں بنا رہے نیں۔ ہاں جی، دیکھو نا، کافی لوکاں دی، ہاں جی، پولیس دی ایتھے ڈیوٹی لگی، تہانوں دسیا نا، تھلے جاون نہیں دے رہے نیں۔ اوہ سامنے اس سائیڈ توں ٹٹ گیا پانی، اس سائیڈ توں پانی ٹٹ گیا ہویا ہیگا اور اگے جیہڑا نا ہن علاقیاں چ پھیلے گا۔ ہاں، کیمپ وغیرہ تے کافی لگے، کافی پابندی لائی ہوئی کہ اگے لوک نہ جاون۔ دیکھو نا، ریسکیو والیاں نے اپنا بھرپور جیہڑا نا سارا سامان وغیرہ لیا کے رکھیا ہویا ہے، اگر کوئی ہنگامی صورتحال بندی ہیگی تے لوکاں نوں بچایا جا سکے۔ وچ اوہ کی اوہنوں کہندے نیں گے، جیہڑی ریسکیو والیاں دی بوٹ وغیرہ ہوندیاں نیں، اوہ وی دو تن سائیڈاں تے کھڑیاں سیگیاں کہ بچاؤ واسطے۔ باقی اللہ پاک کرم کرے گا جی، اللہ پاک دے ہتھ ہیگا، اگر مصیبت آنی ہے تے آنی آنی۔ اوہ سامنے بن تے دیکھو امی جان کتنے لوک چلے گئے، اودھر ہی اوہ پولیس والے جا رہے سیگے۔ چلو جی، آپاں چلیے، آپاں نوں اگے بڑی ٹینشن ہیگی، اپنی ٹینشن پہلے ایہہ دور کریے۔ بس دعا کرو میری سسٹر واسطے، اللہ پاک اوہنوں صحت یاب کر دیوے اور انشاءاللہ تعالیٰ اگر زندگی رہی تے اگر ٹینشناں چوں نکلے، فیر انشاءاللہ تعالیٰ آ کے تہانوں دکھاواں گے کہ جو وی صورتحال ہوندی۔ باقی سارے یوٹیوبر ایتھے آ کے ولاگ وغیرہ ہی بناندے رہنے نیں گے، سوشل میڈیا تہانوں خبراں ملدیاں رہنیاں نیں گیاں۔ باقی ایتھے دریا راوی دا جیہڑا سب توں نیواں حصہ ہے نا، اوہ آ جاندا۔ نال جیہڑیاں آبادیاں نیں نا، ایہناں نوں 100 چوں 90% مطلب کہ خطرہ ہیگا کہ ایہناں کولوں پانی آ سکدا ہیگا۔ ایس سائیڈ جیہڑیاں آبادیاں نیں، ایہناں نوں فوراً خالی کرا دتا جاوے گا۔ مطلب پر پانی ٹٹدا ہے نا، ایہہ کافی دور نیں ہیگیاں ویسے تاں، ایہناں نوں فیر فوراً خالی کروا دتا جاوے گا۔ راوی دے وچ سیگیاں آبادیاں، اوہ ساریاں اوہناں نے خالی کروا لئیاں ہوئیاں نیں۔ ہاں جی، اور ایتھے ساہیوال آ گئے جی، خواجہ سرجیکل ہاسپٹل۔ ایتھے ایہنوں ہن فیر پہلے چل کے ڈاکٹر صاحب نوں چیک کرانے آں ایمان فاطمہ نوں، فیر جی آپریشن جے ایہنوں گھنٹے نوں کردے نیں، 2 گھنٹے نوں ٹائم دے دیندے نیں جی، کیونکہ اوہناں نے کہیا سی لے کے آئے، فیر چیک کرا لیا جی۔ ہاں جی، اور ڈاکٹر دا پہلے چیک اپ کرواون the number لگوایا ہیگا، لیکن ڈاکٹر صاحب پہلے کسے آلریڈی آپریشن دے وچ مصروف نیں گے۔ آپریشن کر کے اس توں بعد اوہنوں امید ہے کہ اگر چیک کراواں گے ڈاکٹر نوں، اس توں بعد فیر جیہڑا نا آپریشن کرن گے اور ٹائم لگ جانا کچھ ایسے ویلے۔ تے میں کہیا چلو ولاگ جیہڑا فیر ایتھے اینڈ کر دینا ہیگا، کیونکہ اگے تاں ہن ولاگ تاں فیر، اک تاں جیہڑا ہاسپٹل ہے نا پرائیویٹ ہیگا اور ایہدے چ الاؤ نہیں ہیگا کیمرہ اندر، کیمرہ ایہہ یوز ہی نہیں کرن دیندے نیں گے۔ زیادہ تر موبائل یوز کر رہے ہو تے ایہی بلا کے کہندے نیں کہ کیمرہ اسیں ایتھے یوز نہیں کرنا ہیگا۔ اس وجہ توں فیر ولاگ جیہڑا میں اوتھے اینڈ کرنا ہیگا اور انشاءاللہ تعالیٰ فیر صبح تہانوں اپڈیٹ دیواں گا، جو وی ہووے گا نا صبح انشاءاللہ تعالیٰ فیر تہاڈے نال شیئر کراں گے کہ جو ہوندا ہیگا۔ باقی دعا کرے جی لازمی ایمان فاطمہ لئی، اللہ پاک میری سسٹر نوں جیہڑا نا صحت تندرستی دیوے کہ جلد از جلد اوہ ٹھیک ہو جاوے۔ آپریشن مطلب کہ اتنا خطرے والا تاں نہیں ہے، ڈاکٹر صاحب نے مینوں کافی سمجھایا، فیر وی دیکھاں گے، اللہ پاک کرم کرے، ٹھیک ہے۔ ایہہ جیہا ولاگ ایتھے اینڈ کرنا ہے۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تاں اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and خدا حافظ۔ ہاں جی، ڈاکٹر صاحب نوں چیک کروا لیا ہیگا اور اوہناں نے کہیا ہیگا آلریڈی اسیں اک آپریشن کرن لگے آں، اس توں بعد فیر جیہڑا نا تہاڈا آپریشن، ہاں، ساڈی واری آئے فیر آپریشن۔ اللہ پاک دعا کرے گا۔ اللہ پاک کرم کرے گا جی، بس دعا کرے اسیں سارے میرے بہن بھائی۔ یا اللہ یا سلام دی تسبیح کر کے ساریاں نے دعا کرنی۔